اللہ جڑا اچھا بولیا جو خواب چ کملی والے نظری آن صبح اٹھ کے لاہور دی گلیاں چ پھرے نہ لے آ کے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صبح دکانہ کھل جانی مگر رات نو بند نے پتہ لگیا دنیا دے بازار دن نو کھل دے پر او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھلدا ہے آج جڑا ویلا ہو گیا نا یہ او دی رحمتاں دے بازار دے کھلنے دا وقت ہے تے اللہ والے دی خریداری دا وقت ہے اس واسطے اللہ والے اس ویلے مصلی بچھا کے نہ تو بیٹھ جاندے نے کیونکہ اے او دی رحمتاں دے بازار دے کھلنے دا وقت ہے تسی اس ویلے جاگ رہے ہو جدو اللہ والے جاگ دے نے اتنی سرد رات ہے تسی گرم بستر چھوڑ کے آئے ہو نرم بستر چھوڑ کے آئے ہو پٹرول خرچ کر کے آئے ہو پیدل بھی آئے ہو سفر دیاں صعوبتاں برداشت کر کے آئے ہو واٹس ایپ فیس بک یوٹیوب کیبل ٹی وی سب کچھ چھوڑ کے آئے ہو بھئی میں تو آنے تو سوال کرنا تسی کیوں چھوڑ کے آئے ہو میں نے تو سمجھ یہی آئی ہے کہ تہانوں او سکون اوتھے نہیں ملیا جڑا تسی ایتھے لینا آئے ہو سارا زمانہ چھڑ کے تسی حضور دی محفل چاہ کے رات 3 بجے تک کیوں بیٹھے ہو یہ مطلب ہے کہ سارے زمانے تہانوں او سکون نہیں ملیا جڑا تسی حضور دے ذکر چلین واسطے ساری رات بیٹھے رہے ہو بازار وچ گلی ٹھنڈی جگہ تے بیٹھے ہو اللہ والے میرے قریب بیٹھے میں انہاں دے قریب بیٹھا گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا تے ماں اس بچے نو لیا کے کہندی آسی صاحب صوفی صاحب پیر صاحب حضرت صاحب انہوں دم کر دیو بڑا ہی روندا ہے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے پتہ چلے آ کہ گھر چ ضدی بچہ ہوئے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے عشق بھی ضدی بچے دی طرح ہوندا ہے جدو اے آ جائے نہ تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے اے عشق رسول جنہیں توہانو ساری رات جگائے اور لیا کے بازار تے گلی چ بٹھا دیتا ہے او عشق رسول ہی میں اپنی ملت دے نوجوانہ تو بالکل مایوس نہیں ہوں الحمدللہ میں روزانہ دیکھ رہا کہ رات 3 4 5 بجے تک صبح سحری تک تسی روزانہ ساری رات بازاراں تے گلیاں تے میداناں چ بیٹھ کے نبی پاک دا ذکر پاک سن دے ہو تو اقبال نے فرمایا سی ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکھی بس تھوڑی جی نمی دی ضرورت ہے ورنہ میرے ملت دا نوجوان الحمدللہ انہوں اج بھی لیڈر مل جائے تے میری قوم جڑی ہے نا الحمدللہ رب العالمین وہ جڑا اقبال نے فرمایا سی نا کہ آج بھی ہو گھر ابراہیم سا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا توہاڑے کل چراغ بھی ہے ادھے چ تیل بھی ہے تے بتی بھی ہے بس عشق دی چنگیاری دی لوڑ ہے وہ چنگیاری لگی نہ تے پھر اندر دیوا بل پڑنا عشق رسول دا اے دیوا پل پہ تے میاں صاحب فرماتے نے بال چراغ عشق دا میرا روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ یہ دیوا بل پیا تے سمجھو پھر زمین دے نیچے قبر چ بھی ٹر گیا نا تو اتھے بھی چانن ہو جانا تو میرا زندگی دا مشن یہ کہ میں نوجوانہ دے سینے چو عشق رسول دا چراغ جلا دے
میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا ونجارے ہک ونجارے موتی ویچن ہک من کے کجکارے صبح دکان کوئی گوشت دی ہوئے گی کوئی کاسمیٹکس دی ہوئے گی کوئی کپڑے دی دکان ہوئے گی کپڑے دی دکان تو گوشت نہیں ملنا تے گوشت والی تو کپڑا نہیں ملنا جو دکان دے وچ ہوئے دکاندار نے اوہ دینا ہوندہ ہے میری دکان تے سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے تے میں اوہی بنڈی جا رہے ہیں تو الحمدللہ رب العالمین سینے دندر عشق رسول دا چراغ جلدے نے تے اللہ کرے جلدے رہن گرامی قدر حضرات میں نے انتظامیہ بولو تو کوئی موضوع نہیں ملیا کہ کی سناؤ عشق مصطفیٰ عشق رسول سننا ہے واہ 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 وہ گل بھی عشق دے جاری ہے پھر سبحان اللہ ان جشن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا تے عشق رسول صلی اللہ علیہ وسلم ہی سنانا ہے ماشاءاللہ شاباش شاباش علماء فرماتے ہیں کہ عالم ادر اللہ نے ساری روحوں کٹھا کیتا تے ارشاد فرمایا کون میری امانت دا بوجھ چکے زمین آسمان تے پہاڑا عرض کی تھی یا اللہ ساتھو تیری امانت دا بوجھ نہیں چکیا جانا اللہ فرماتا پھر وَحَمَلَهَا الْإِنسان انسان نے اس امانت دا بوجھ اٹھا لیا وہ امانت کیڑی علماء فرماتے ہیں عشق دی امانت سی اللہ نے فرمایا کہ میرے عشق دا بوجھ چکو گے زمین آسمان تے پہاڑا عرض کی تھی ساتھوں نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکا دا تے میں چک لواں اللہ فرمایا کہ تو انسان ہے کمزور مخلوق ہے زمین آسمان تے پہاڑا تو عشق دا بوجھ نہیں چکیا گیا کیویں چکے گا تو شیخ سادی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھاگی کہ پار وال بکھے ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا میں اصحاب فرماتے نے پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادانے انسان نادانے اے نادان انسان نے عشق دا بوجھ چک لیا انہو کان ظلومن جہولا ہن میں جیڑی ساری بحث کی تھی ان میں قرآن چو پیش کراں منو یقین ہے تو سی سبحان اللہ بولو گے منو پتہ میں داتا دی نگری چ بیٹھا تے تسی روند نہیں مارنا میرا خیال ہے نا وہ میں رحیم یار کھاں گیا میں کہا روند نہ مارو ایک دوسرے نے پوچھنے لگ پیا روند کی ہوندہ ہے تو توانو تے پتہ ہے تسی مارتے رہندے ہو ہیں لہذا تسی روند نہ مارے آجے ٹھیک ہے اپنا تے نال دے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے اب ایکھو کننے نہیں ہاتھ چکے بکل کھول کے نہ دا ہاتھ چکے تو اچھا جا بولو سبحان اللہ اے میں سنے سٹیج والے شام دے نہیں بولے بھائی تسی دیکھو بلا اپنے نال دے والے دیکھو بولیا کہ نہیں بڑا میں دعا کرنا بابا جی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا سبحان اللہ فرمائے رمضان شریف میں بابا جی آدم قادری صاحب اسی سارے مدینے جائیے ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ زور لگاؤ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی ساڑھے محلے نبی پاک دا جشن سی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجال فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی اللہ چک لواں گا
قدرت دی آواز آئی جنت چھڑنی پوے گی عرض کی دی یا اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دی یا اللہ رو لواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دی یا اللہ رکھ دیواں گا فرمایا کہ وچ چھالاں مارنیاں پین گیاں عرض کی دی یا اللہ مار دیواں گا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہلیاں پین گیاں عرض کی دی یا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دی یا اللہ وک جاواں گا فرمایا آرے ہیٹھایوں نہ پوے گا عرض کی دی یا اللہ آ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دی یا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دی یا اللہ چڑھ جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دی یا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گئے عرض کی دی یا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی دی یا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دی یا اللہ دے لواں گا فرمایا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دی یا اللہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی دی یا اللہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دی یا اللہ پڑھ لواں گا قدرت دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے یہ تو عشق وچ سارا کچھ قبول کرے گا پھر ماں بھی تینوں مسجود ملائکہ نہ بناواں میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا پتہ چلیا کہ انسان زمین تے بعد چایا تے عشق پہلے کر کے آیا توجہ ہے بابا جی بچہ چھوٹا ہوئے نا آدم صاحب بچہ چھوٹا ہوئے تے کام بڑا کر جائے باپ وچوں بڑا راضی ہوندہ ہے پر پیار دی چھڑک مار کے تے بچے نو کہندہ تینوں قادیاں کالیاں بڑا ہو کے کر لویں کہ تیرے نظر ہی نہ لگ جائے انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے انسان پیار دی چھڑک ماری فرمایا انہو کانا ظلومن جہولا فرمایا جاہلہ اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی جاہلہ عشق کر لے آئی انہو کانا ظلومن جہولا او جاہلہ ظلم کر لے آئی اپنی جانوں تے عشق کر لے آئی میرا دل کرتا ہے تو ترجمہ میں پیر باہو گل کروا کے دے ہوں نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو یہ باندی ہے تیجہ نہ کرو تو چو بولو سبحان اللہ ہاتھ جڑا نہیں چکدہ میں کیسی نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے دیوانے چو بیٹھا انہی اچھی سبحان اللہ فرماؤ ستے انہوں پتہ لگ جائے نبی پاک دا ملاد ہو رہا تو ماں بھی جانا ہے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہ چکے مات کے درے کوئی شہید نہ ہو جائے صدقے جا میں تو انہوں پتہ ہے کہ یوکے تو آیاں پچھلے ہفتے کہ کیمرے گیلو کینے لگے نے اس سارے نے وہ یوکے والے نے بخا دینا کہ ایسی سب تقریر کر لے تو انہوں کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا رہے ہو تو لوریہ توڑ کو بول دے ہی نہیں انہوں نے علامہ نہ دلوایا جھوچا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینے عاشق ہوئیں تے عشق کماویں دل رکھی باغ پہاڑا وہ منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا وہ منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا وہ سر سجدے
इना चुकिए बाहू तावे काफिर कैन हजारा इश्क नो एडा सौखा न समझी फरमाते ने दिल रखी वांग पहाड़ा मौलाना ज़फ़र अली खान ने आख्या ये कत्ल गए उल्फत में कदम रखना है लोग आसान समझते हैं मुसलमान होना कि बाबा बुल्ले शाह ने जो फरमाया आ फरमाते ने इश्क ऐवें सौखा नहीं सजनान भईदा भाई इश्क में सौखा नहीं सजनान भईदा कदे कदे दीद लई सूली चढ़ जाएगा भाई इश्क में सौखा नहीं सजना निभाईदा इश्क में सौखा नहीं सजना निभाईदा कदे कदे दीद लई सूली चढ़ जाएगा भाई इश्क में सौखा नहीं जे आदम साहब इन मैं दूजे लफ्ज़ां च कवां ते इंज कवांगा आशिक में सूली नहीं चढ़ दे सूली चढ़ दी तांग दीदार दिए आशिक में सूली नहीं चढ़ दे सूली चढ़ दी तांग दीदार दिए आशिक में सूली नहीं चढ़ दे सूली चढ़ दी तांग दीदार दिए उन तन मन धन कुर्बान किता झलक वेखी जिना सरकार दिए या जे ऐसे मौजून बयान कराते इंज करांगा ये इश्क नहीं डरदा मौत कोलों ये इश्क नहीं डरदा मौत कोलों पावे सूली चढ़ना पै जावे ये सिर नहीं चुकदा सजदे चों पावे सिर ने चढ़ जावे बस इश्क एवें सौखा नहीं सजना ने भाई दा कदे कदे दीद लई सूली चढ़ जाईदा ये दर्दां दे किस्से ते मर्दां दे हिस्से ये दर्दां दे किस्से ते मर्दां दे हिस्से या इंज कह के कह लवां यार ए इश्क दा मौजू जे छेड़ी भी है ने मैंने छेड़ देता ते मैं छड़ गया सियाने फरमाते ने बुजुर्ग कहते ने दर्दां बाज नहीं सीने च छेक पैंदे दर्दां बाज नहीं सीने च छेक पैंदे ते छेकां बाज नहीं मोती परोए जांदे
یہ درداں دے قصے تے مرداں دے حصے عشق کواں کے درد کواں بلال لو کوڑا مار کے نا تے بالا تو پکڑ کے نا تے امیہ بن خلف تے ابو جہل انج جھنجھوڑا مار کے کندر اوے بلال اکھے چک پا کے فرماندے نے کیا ہوئے تسی گل سمجھا نہیں تو تسی سبحان اللہ کہہ دینے سے او زمانہ سی جدو آقا وال انج کر کے نگاہ اٹھا کے تے غلام بیکھدا سی تو انہوں مار پیندی سی غلام اپنے آقا دی جتی دھوپ وچ چک کے چھاویں کردا تے مار پیندی کہ جتی نو ہاتھ کیوں لگائے پر اج حیرت دا مقام ہے نا کہ آقا بالا تو پکڑ کے تے غلام نو جو جوڑا مار کے کہندا اوے بلال تے بلال بھی اکھے چکھ پا کے فرماندے نے کیا ہوئے ہن تسی پوچھو گے آسی صاحب آ کیے تے انہوں میں دوسری وانڈے چند کرا میں نے دوستو کہہ رہے سان کہ شرک پور دے خلیفہ صاحب بیٹھے نے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی تاجدار شرک پور دے کولے کر نوجوان آیا اپنا مرید کہنے لگا لو بابا جی لوگ اپنے نام نہ چودری لکھ دینے تے میرا دل کرنا میں بھی چودری لکھا پر میں نے پہلے دسو چودری دا معنی کی ہوندہ ہے چودری کہندے کنہوں نے آپ نے فرما پتر دو چودری ہوندے نے حضور کیڑے فرما پتر جدو کو مربی ہونا چودری ہوندہ ہے جدو کو بینک بیلنس ٹھیک ہوئے چودری ہوندہ ہے ڈنگر شنگر وال ہوندے داری ہوئے نوکر چاکر گڑی شڑی ٹھیک ہوئے پتر انہوں چودری کہندے نے کہنے لگا بابا جی وہ دوسرا چودری کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے محمد کمی بن کے مر جائیں قبر جو چودر جوندی رہے او دنیا دا چودری سی او محمد دا فقیر سے دنیا دے چودری نے بلالوں جو جوڑا مار کے آکھیا ہوئے بلال تے بلالوں دی آنکھیں چک پا کے فرماندے نے کیا ہوئے آئے اے دی وضاحت کرا ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دی گرما گرمی ہو گئی ابو ذر غفاری غفار قبیلے دے چودری تے بلال حبشی کالا غلام کردا حضرت ابو ذر غفاری چودری سانا تے حضرت بلال نو جھڑک مار کے کہندے نے چپ کر اوئے کالیا چپ کر اوئے کالیا ہن بلال نبی دے لاڈلے سن اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے میں دسنا نا حضور نو تے تسی سبحان اللہ کر جا کے بولو میں دسنا نا حضور نو آ کے نبی پاک رو کے عرض کیتی یا رسول اللہ اج ابو ذر غفاری میں نو کالا آکھے حضور دے تیور بدل گئے نبی پاک نے فرما بلاؤ نا ذرا ابو ذر غفاری نو حضرت ابو ذر غفاری جدو آئے نا او مسجد نبی دے دروازے چاہے تے نبی پاک بڑے جلال چاہ کے فرما لگے ابو ذر تیرے بچو اجہ دور جاہلیہ دیاں آکڑا نہیں گئیاں حضرت ابو ذر غفاری اتھے ہی پانی پانی ہو گئے تے ہاتھ جوڑ کے تے عرض کر دے کملی والا تو تے تیرا رب میں نو ایتھے ہی معاف کر دے تے بلال نو راضی میں کر لینا او سامنے مسجد نبی دے دروازے دے سامنے مدینہ دے چوک سی اس چوک چ جا کے نا تے ابو ذر غفاری زمین تے لیٹ گئے تے اپنے رخسار زمین تے رکھ لے سارے مدینے والے کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے لوگ کٹھے ہو گئے حضرت بلال حبشی نو کسے جا کے دسیا اور روندے توڑ دے آئے تے حضرت ابو ذر غفاری آواز دے کے کہندے نے بلال یار اپنا قدم ذرا میرے چہرے تے رکھ میری آنکھ ٹوٹ جاوے ہے حضرت بلال نے آکے تے بازوان تو پھڑ کے ابو ذر غفاری نو اٹھا کے سینے لایا تے اتھے بوسا دے کے فرمان دے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے آسانو جڑے دین تے دنیا دے چودری سن او چودری نے انج کر کے نا میں درد دی گل شروع کرنے لگا نے انج جھنجوڑا مار کے آکھیا اوے بلال فرما کیا ہوئے کہنے لگا کچھ نہیں فرما بولنا کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا میں تینوں کنڈیاں والی سوٹی نال مارنا تے کنڈے تیرے وجود وچ ٹوٹ جاندے نے ہڈیاں نوں لگ کے تے میں تھک گیا تو نہیں تھکیا اچھی بول کے احد پکاردا سی کافر ہار جاندے او نہیں ہاردا سی کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا تے تو ہائے نہیں کیتی کدے وائے نہیں کیتی کدے کرلایا نہیں تے تینوں درد نہیں ہوندا بلال دے سامنے مسکرا کے فرماندے نے قریب آؤ قریب ہویا نا تے آپ فرماندے نے کان چ گل سنو نے کن قریب کیتا تے آپ دے کان چ فرماندے نے ہے تو بے ایمان ہے پر مینوں ایمان نال دسیں کدے عشق کیتا ہی
وہ اگوں بول کے کہنے لگا او کی ہوندا؟ فرمایا جاؤ لانتی ہے تے پتہ ہی انہوں ہوندا جنہیں کیتا ہوئے، تو کیتا ہی نہیں، تنوں کی پتہ عشق کیڑی بلا دا نہ ہے؟ کہنے لگا کیڑی بلا دا نہ ہے؟ تے بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا، اے جتھے جاوے جھکاواں دے بے عاشق دے سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا۔ انہیں آکھیا میں تینوں درد پوچھا تو عشق پہ سنانا، فرمایا چلیا گل تے ایک ہوئی ہے، پاویں درد کہہ لو پاویں عشق کہہ لو۔ کہنے لگا تینوں درد کیوں نہیں ہوندا؟ آپ نے فرمایا کدے غور کیتا ہی جدو تو اے انج کر کے مینوں مارن لئی کوئی چیز چکنا تے میں اے انج کر کے اکھ بند کر لینا، کہنے لگا اے تے میں ہر بار ویکھنا میں جدو تینوں مارنا تو اکھ بند کر لینا ہے۔ بلال فرماتے نے تینوں عشق نہیں نہ کیتا، تینوں پتہ نہیں عاشق جدو اکھ بند کرے او دے سامنے معشوق آ جاندا ہے، محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندا ہے، طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندا ہے۔ فرمایا جدو بھی بلال اکھ بند کرے سامنے میرا رسول آ جاندا ہے۔ فرمایا چلیا عشق وچ یار سامنے ہوئے تو درداں دی گل کرنا ہے؟ فرمایا رب کعبہ دی قسم ہے جان نکل جاندی ہے پتہ چلدا ہی نہیں، روح ہی نکل جاندی ہے یار سامنے ہوئے تے پتہ نہیں چلدا۔ اے درداں دے قصے تے مرداں دے حصے۔ میں گل درد تو شروع کر لئی۔ میں اعظم صاحب ایک دن نا توجہ ہے بھائی تہاڈی سارے دی، تسی بول دے نہیں سبحان اللہ۔ میں ایک دن بابا جی دی بارگاہ چ اپنے تاجدار چورا شریف دی بارگاہ چ حاضر ہویا، میں کوئی پریشانی عرض کیتی تے آپ میں نے فرما لگے پتر تسبیح وچ 100 دانے ہوندے نے تے ایک امام ہوندا ہے۔ تسبیح ہے نا اللہ کرے جیب چو نکل آئے اے تسبیح نا ایدے چ 100 دانے تے ایک امام ہے، اے امام میں نو کہندے نے اے دانے۔ میں نو فرمان لگے کہ پتر تسبیح دے ہر دانے چو دھاگا ایک وار گزردا ہے تے جڑا امام ہوندا نا او دے چو دھاگا 2 واری گزردا ہے۔ فرماندے نے جیڑا مقتدی ہوئے نا او دھاگے دی مانند ہوندا ہے تے جیڑا امام ہوئے نا او امام تسبیح دی طرح ہوندا ہے۔ آپ فرمان لگے کہ پتر جے تے دنیا دا امام بننا ہوئے نا تے پھر دھاگا 2 واری گزارنا پہندا ہے، تے جے اینی جرت نہ ہوئے تے فرماندے نے چپ کر کے دانا تے مقتدی بننا چاہیے دے، پھر امام بنن دے دعوے بھی نہیں کری دے۔ جیڑے عشق دے دعوے دار ہون نا، شاہ منصور نے جدو انال حق دا نعرہ ماریا تے لوگ آکھیا انہوں سولی چڑھا دیو، کہندہ میں رب ہاں۔ آپ نے جیل چ قید کیتا نا تے آپ نے ایک دن لوگ پتھر مارن دے، سورے پتھر مارے، شیخ شبلی کولوں گزرے، شیخ شبلی نے پھول ماریا تے شاہ منصور رون لگ پہ۔ شبلی کہنے لگے لوگ پتھر ماندے نے ہسنا ہے نہ پھول مارے تے رونا ہے۔ فرمان لگے چلیا انہوں تے میرا نہیں پتا، تینوں تے میرا پتا ہے، پھول بھی کیوں ماریا تینوں تے میرے راز دا پتا ہے۔ جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں۔ اے درداں دے قصے تے مرداں دے حصے، اے درداں دے قصے تے مرداں دے حصے۔ اے میں کھل پیا تے پھر میں واقعی اس معاملے وچ جے الحمدللہ پھر تے مینوں کئی راتاں چاہیے دی نے دے تے گفتگو کرن واسطے۔ میاں صاحب نے انہیں جب بیان کیتا فرما دینا دل کہندا، ایک گلنا جو میں دو بندے نہ پہ کرنا اللہ کرے سارے انہوں سمجھ آجے دل کہندا بھئی دل کہندا دل برنو ملی دل کہندا دل برنو ملی
تے کی سوغات لے جائیے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیخاں تے پن کباب کھوائیے اے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیخاں تے پن کباب کھوائیے میاں صاحب فرما دینے اٹھ دلاؤ اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا جو محرم نے دل دے اے درداں دے کسے تے مرداں دے حصے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے کہ دانہ خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے نامی کوئی بغیر مشقت نہیں ہوا 100 بار جب عقیق کٹا تب نگی ہوا بغیر مشقت دے بغیر محنت دے بغیر امتحان دے کوئی بھی اپنی منزل تو نہیں پہنچ سکیا پامیں عاشق ہوئے تے پامیں طالب علم ہوئے عشق وچ امتحان دینے پہن دینے پتر کوہانے پہن دینے درداں دے کشے تے مرداں دے حصے میری ملت دے نوجوانوں پاویں ابراہیم خلیل اللہ ہومن تے پاویں حسین علی مقام ہومن سارا کچھ وار کے یار نو منایا عشق نے دسیا میرے بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی نبی اتنا نہیں ستایا گیا جتنا میں محمد ستایا گیا یار نبیان دے تے ٹکڑے ہو گئے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ نبیان دے تے لوگوں نے ٹکڑے کر دیتے پتہ نہیں میرا نبی کنا کو ستایا گیا کہ حضور نے فرمایا کوئی نبی اتنا نہیں ستایا گیا جنہ میں محمد ستایا گیا میری ملت دے نوجوانوں عشق وچ انسانوں امتحان دینے پہندے نے آؤ پھر جدو انعام مل دینے میں او بھی سناواں ہون میں تقریر کر لگا تو آڑے والی تھوڑا جا اور ہولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے آزم صاحب کئی بیلی یقین کرو صلاح کر کے اندھنے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا میں نوی 3 سال گزر گئے میں انہوں نے نہیں بلا سکے جڑے بغیر صلاح دے آجا نہ ہو بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے جمدے جاگ دے نوکرہ چو بیٹھا جدو سائیں نام دے میں قیامت حضرت بلال حبشی نے ایک دن اذان پڑھی پڑھا سبحان اللہ تھوڑے بندے بولے نے بیٹو بھائی ماسٹر رمضان صاحب انہوں نے صاحب زدگان حضرت بلال حبشی نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ وہ مسجد نبی دے نال ہی نا ایک یہودی دا گھر سی وہ جدو حضرت بلال نے اذان پڑھی نا اللہ اکبر اللہ اکبر وہ جدو اللہ اکبر دی آواز گنجنی تے بلال دی پھر آواز ہوئے تے اذان ہوئے خدا بندی جنہوں علامہ اقبال نے فرمایا اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری بلال نے جدو اذان پڑھتا ہے حضرت بلال دی آواز کتنی مٹھی سی
داتا صاحب رحمت اللہ علیہ کشف المحجوب اپنی کتاب وچ فرماندے نے کہ نبی پاک کسی سفر تو تھک کے مدینے آنا تے نبی پاک نے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ، بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے۔ کوئی ایڈی مٹھی اذان پڑھدا ہے میرے نبی دی تھکاوٹ اتار دیندا ہے۔ ایک دن حضور کسے نا جنگ تو واپس آ رہے تھے، مکے دے کول گزرے، مکے دے باہر کافراں دے چھوٹے چھوٹے بچے اونٹ پہ چار دے سن۔ انہاں بچے جد حضور نو تے صحابہ نو ویکھیا نا تے انہاں نقل اتارن لگ پے تے اذان پڑھن لگ پے، صحابہ ول ویکھ کے نا جان کے بچے شرارتی ہیں نا تے اذان پڑھن لگ پے۔ نبی پاک اونٹ تے اترے، ایک بچے دے قریب گئے، ان پکڑ کے سینے لا کے حضور فرماندے نے مینوں اذان سنا۔ انہیں اذان سنائی، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ انہیں بچے نقل اتاری ہے تسا پیار ادھے نال کیوں بوتا کیتا ہے؟ حضور نے فرمایا دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے۔ یہ اوہی بچہ ہے جڑا نام حضرت ابو مخذورہ، یہ بڑے ہو کے صحابی رسول بنے۔ انہاں دے سر دے والاں دی نا ایک لٹ پیراں تک لمبی سی، وال لمبے سن پیراں تک۔ کسے پوچھے ڈے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرماتے نے بچپن چ حضور نے میرے سر تے پیار دیتا، میں ساری زندگی وہ وال ہی نہیں کٹائے جنہوں نے حضور دے ہاتھ لگ گئے۔ جدو مکہ فتح ہویا تے نبی پاک نے اس ابو مخذورہ نو بلایا، بلا کے فرمایا تو ہن کا بھی اذان پڑھیا کر تے بلال تو مدینے اذان پڑھیا کر۔ سنیا کیوں؟ فرمایا میرا جی کردا مینوں مکے میں بلال دی آواز آوے، مینوں مدینے میں بلال دی آواز آوے۔ ایڈی مٹھی دی آواز۔ اذان پڑھی نا تو یہودی دا مکان سی مسجد نبی دے بالکل نال۔ آپ نے اذان پڑھنی تو انہیں جمنا، انہوں خیال آیا جے میں جھومنا تے سارے مدینے دے یہودی بھی انجی جھوم دے ہونے نے تے اونا ہوئے بلال اذان پڑھ دا رہے تے لوگ محمد دا کلمہ پڑھ دے رہے ہیں تے ہوئے نا تے میں بلال دے انتظام نہ کر لما۔ ایک دن حضرت بلال حبشی نے اذان پڑھی تے آ گیا مسجد نبی چاہ کے کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے، او دا بھی دینا ہے، او دا بھی دینا ہے، او دا بھی دینا ہے، تو جو انہیں دا ادھار دینا ہے تے مدینے میرا ایڈا وڈا جنرل سٹور ہے، تو جنہ ادھار لینا ہوئے میرے کل خریدیا کر، میں تیرے کل بالکل پیسے نہیں مانگدا، جدوں ہون کے دے دے میں۔ حضرت بلال کو خیال آیا کہ گل ٹھیک ہے، ادھار بلال دا نہیں ہوتا، ادھار حضور دا ہوتا ہے، کیونکہ بلال میرے نبی دا وزیر خزانہ ہے۔ نہیں سمجھے، او سارے رب دے سارے خزانیاں دا مالک میرا نبی تے میرے نبی دا وزیر خزانہ بلال حبشی۔ ادھار حضور دا ہوندا تے حضور دا بھی اپنا نہیں ہوندا، کو منگتا ہوندا تے حضور فرماندے نے بلال جا جڑے دکاندار کو دل کرے جو منگے لے دے، ادھار میں دے دے مانگا۔ حضرت بلال حبشی اس یہودی کو ادھار چیزاں خریدن لگ پے۔ انہیں آکھا جی میں 2-3 سال بے شک پیسے نہ دیا جے جو دل کرے لے جاؤ۔ حضرت بلال خرید دے رہے تے منگتے انہوں دین دے رہے۔ جدو 3-4-5 لکھ دا سودا ہو گیا نا، ایک دن حضرت بلال اذان پڑھی تو وہ یہودی آکے نا تے 4-5 چودھری نہ لے آیا تے بڑے غصے نہ بلال نو کہنے لگا بلال میرے پیسے دا انتظام کر، نہیں تے تیاری کر، جے پیسے نہ دیتے تے 3 دن دا وقت تے 3 دن بعد میں تینوں اپنا غلام بنا لینا۔ حضرت بلال سمجھ گئے نے میں نے دھوکہ دیتا ہے، روندے نبی پاک کو لاگے تے عرض کی تھی یا رسول اللہ او یہودی میں نے دھوکہ دیتا ہے تے یا رسول اللہ دے ادھار پیسے دینے نے 3 دن دا وقت دیتا ہے۔ نبی پاک نے فرمایا پیسے تے کول کوئی نہیں۔ بلال رون لگ پہ تے آپ نے جتی پہنی تے تلوار کندے نہ لٹکائی تے ٹور پہ کہنے لگے جدو پیسے ہون تو بلا لیا جے میں مدینہ چھوڑ کے چلے ہاں، ادھی زندگی غیران دی غلامی چ گزری، آج جڑی بچ گئی سونیا تے میں تیری غلامی چ گزارنی ہے۔ دو ہی تے چیزاں سن بلال دی کل کائنات، ایک تلوار تے ایک جتی پا کے ٹور پہ۔ اجے تھوڑی دور گئے تے ملک طائف دے حکمران نے نبی پاک نے 4 اونٹ تحفہ بھیج دیتے۔ اے سامان دے لدے ہوئے اونٹ آگے نبی پاک دے بوئے تے آئے نا جدو اونٹ، نبی پاک نے فرمایا دوڑو کو میرے بلال نو بلا کے لے آؤ۔ جا کے کسے دسیا بلال نبی پاک پہ بلاندے نے، بلال لوٹ کے آئے ویکھے 4 اونٹ دروازے چ کھڑے۔ نبی پاک نے فرمایا اونٹاں دی مہار پکڑتے جاؤ، یہودی دا ادھار واپس کر کے آ۔ بلال نے مہار رکھی اونٹاں دی کندھے تے ٹورے جا کے نا چودھری نو فرماندے نے کر میرا حساب، کارا چودھریا میرا حساب۔ انہیں حساب کیتا تے 3 اونٹاں دا سامان بنیا، 3 اونٹ انہوں دیتے۔ چوتھے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھ کے نالے مدینہ دیاں گلیاں چ ٹرے ہوندے نے تے نالے پڑھدے ہوندے نے سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، سدا وسدا روے تیرا دوارا یا
جنوں لگدا نا میرا دوبارہ نبی دے دوبارے دے صدقے وسد ہے او بندہ اکھیاں بند کر لوے تے دوویں ہاتھ انج نہیں اس طرح کر کے بلند کرو سارے بھائی جنوں لگدا میرا در نبی دے در دے صدقے وسد ہے بکلاں کھلو دوویں ہاتھ کھڑے کرو جنوں حضور دے در نال پیار ہے اللہ کرے حضور بلا لین دوویں بھائی اسٹیج والے تسی بھی سارے اکھیاں بند کر لو گنبد خضرا شریف دا تصور کر لو ایک باری منگو تے صحیح حضور دے در دی خیر دیکھ پھر تیرا دوبارہ کیویں وسد ہے تو سارے مل کے میرے نال پڑھیے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ہن لاہور والے میں نہیں تساں پڑھنا ہے میں تو آڈی آواز سنی ہاتھ کھڑے کر کے سارے مل کے بلند آواز نہ پڑھو صدا یا اللہ جڑا اچھا بولے اج خواب وچ کملی والے نظری آن صبح اٹھ کے لاہور دی گلیاں چ پھرن والے آ کے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا کملی والے ساڈے کول صدیق ابو بکر ورگا نہیں ساڈے کول عدل عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان ورگی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں ساڈا عشق بھی بلال ورگا نہیں ساڈی اڑیک بھی ویس والی نہیں پر جے کدے بلا لمیں تیرا جاندا کچھ نہیں ساڈا کم بن جاندا اسی تے ترلے کرنے صدا وصدا روے تیرا دوبارہ اے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا کر کے کہہ لینے مدینے آن نہیں دیندی غریبی یا
رسول اللہ مدینے اور نہیں رہندی غریبی رسول اللہ مدینے آن نہیں رہندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ اللہ اس کا سلامت رکھے ہمیشہ نبی اللہ اکبر یا رسول اللہ بسم اللہ بسم اللہ آگو لبیک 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 رسول اللہ صدق صدق میں صدق خیری جا صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ قسم بخدا میں اعظم صاحب کٹھے اے عدنان بچہ بھی میرے نال سے اثر دی نماز دا وقت سی تے میری صبح دی فلائٹ سی مدینہ شریف تو واپسی دی تے ریاض الجنہ وچ میں نفل پڑھنے سن تے او ٹوکن اج کل سسٹم چلے نا کہ ٹوکن ملدا پھر ریاض الجنہ جا سکتے ہو او اسی جدو پہنچے نا میں تے عدنان تے اتنے بڑا رش اثر دی نماز دا وقت قریب سی اسا ٹوکن دکھایا تو کہنے لگے جی تسی نہیں ہون جا سکتے میں پوچھا کیوں انہاں کہا جی او سامنے 500 بندہ بیٹھے پہلے انہاں دی باری ہے پھر اے جڑا درمیان چ 500 بندہ بیٹھے پھر انہاں دی باری پھر آ جڑا 500 بیٹھا پھر انہاں دی باری اور اس تو بعد پھر اثر دا ٹائم ہو جانا تے اثر تو بعد دروازہ بند کر دیندے نے اگلے دن تسی زور ویلے آئیو تے پھر میں کہا بھائی میری صبح دی فلائٹ ہے میں تے چلے جانا کل زور تو پہلے انہاں کہا جی اجازت نہیں میں روندا ٹر پیا مسجد نبی شریف دے دروازے وال تے گنبد خضرا شریف وال ویکھ کے تے میں بس دل وچ پیا کھا میں کھا کملی والیا سنیا تسی کرم کر دیو سبحان اللہ اج بھلا کر کے وکھاؤ کیویں کر دیو پھر میں جاؤ کہ زمانے نو دساں تسی انج کر دیو میں پھر آکھیا یا رسول اللہ سنیا کرم کر دیو اج بھلا کر کے وکھاؤ کیویں کر دیو پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کر دیو تیسری باری میں پھر آکھیا یا رسول اللہ سنیا کرم کر دیو اج بھلا کر کے وکھاؤ کیویں کر دیو پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کرم کر دیو یہ تیسری باری میں جدو جملہ بولیا تے اس عدنان بچے دی مینوں آواز ہے کہنے لگا حضور جلدی آؤ میں انج کر کے مڑ کے ویکھیا تے او جڑا پولیس والا اوتھے کھڑا سی او ہے ہی نہیں تے کچھ حاجیاں نے بیریئر کھول دیتے ایک حاجی اندر دوسرا اندر تیسرا اندر چوتھا دران تے پنجواں میں تو انہی دیر پولیس والا آگے انہیں بند کر دیتا میں جا کے نفل پڑھ کے باہر آیا تو انہوں اس تو دسیا کیونکہ میں اتھے وعدہ کر کے آتی تسی کرم کرو پھر میں جا کے دساں گا تسی انج کرم کر آیا اتھے جا کے پھر میں ہی پڑھ دا ہے نا جی پھر سارا رستہ ہی پڑھ دا ہے سارا و صدا رہے تیرا دوارا یا رسول اللہ ہے آدم صاحب کہنے نے ایک باری پھر پڑھ دیو صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا
غریباں دا گزارا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا جی نے 70 حج کیتے جدو عربی بڑے غریب سن نا بابا جی اودو بڑے امیر سن اتو پاکستان کی دولت کٹھی کر کے لے جاندے نے اتھے عربیاں نو تقسیم کر دینے عربیاں نے آپ نو لقب دیتا ابو العرب آپ نے مدینہ لنگر خانے کھولے انہاں دا نام سی شاہ جماعت منزل آج بھی مدینہ شریف جاؤ تو شاہ جماعت منزل دے نام تے آج بھی وہ لنگر خانے موجود ہیں آج بھی علماء مشائخ ہوتے جا کے نات خان ٹھہر دینا پھر جماعت علی شاہ صاحب فرما دے کہ میں حضور دے روزے دے قریب تو گزریا تے ایک 10 سال دا بچہ انہیں عربی لباس پہنے نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جائے تے روئی جاوے تے روئی جاوے تے روئی جاوے یہ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آ گئے آپ نے خبر ہوئی تے مرید نے بلا کے ڈانٹ کے فرمایا کتا ڈھونڈ کے لے آؤ کتا آیا تے او دے سامنے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اس طرح کر کے ہاتھ جوڑ کے مدینے دے کتے دے سامنے بیٹھے تے رو رو کے نو فرما دینے ایتھے معاف کر دے یار نو شکایت نہ لاؤ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دے مرید کے چلے عمرہ کرنے واسطے یا حج کریں آپ نے انہوں سفید رنگ دا لٹھے دا کپڑا دیتا فرمایا مدینے جاویں تے مدینے دی گلی چینو بچھا کے تو کول بے جائے کہنے لگا حضور کیوں آپ نے فرمایا اس وقت تک انہوں بچھا کے تے کول بیٹھا رہی جب تک کہ تو کو مدینے دا کتا نہ گزر جاؤ گے جس دن انہوں مدینے دا کتا دے تو گزرے نا اس دن کپڑا کٹھا کر کے میرے کو لے آمیں حضور کیوں فرمایا میں اپنے کفن لی سنبھال کے رکھا میں چاہنا انہوں مدینے دے کتے دا پیر ہی لگ جائے ساڑھے بابیاں انج مدینے نہ پیار کی اسے واسطے عاشق بول کے کہندہ ہے کہ جڑ چار دی پھرام بدوان دے کہ جڑ چار دی پھرام بدوان دے میرا گلیاں وچے شمار آ جائے اسے واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے کتیاں نال بھی پیار کری جاندے اسے واسطے کرا میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے پیر جماعت علی شاہ بچے دے قریب آئے فرمایا بیٹا کیوں پیار ہونا بچہ کہنے لگا بابا جی آج 3 دن گزرے میں کھانا نہیں کھاتا تڑپ کے فرمان لگے بیٹا تے گھر جانا تے امی کو کھانا کھا لے ابو کو کھانا کھا لے گنبد خضرا وال ویکھ کے رو کے کہنے لگا میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ کہنے لگا بابا میری ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں میں یتیم ہوں اج بھوک نے اتنا تنگ کیتا کہ نبی پاک نو آ کے پہ عرض کرنا انا ضیفک یا رسول اللہ کملی والا جب میں تیرا پرونا بن کے آیا تے حضور تے کچھ کھلاون گے نا پیر جماعت علی شاہ اس بچے اٹھا کے نا تے جماعت منزل لائے لنگر مگوا کے سامنے رکھے 3 دن دا بھوکا بچہ شگف نہ کھانا کھا رہا آپ دے قریب بیٹھ کے دے ول ویکھی جا رہے تے فرماندے نے بیٹا تینوں پتہ ہے میں کون ہوں بچہ کہنے لگا بابا جی مینوں نہیں پتا کون ہوں آپ نے فرمایا میرا نام جماعت علی شاہ ہے مینوں لوگ ابو العرب کہندے نے آپ نے ارشاد فرمایا میرا نام جماعت علی امیر ملت میں لکھاں مریداں دا پیراں سید زادہ تے پتر میں تینوں ایک گل کراں مننے گا کہنے لگا جی بابا جی آپ نے فرمایا تینوں پاکستان نہ لے چلا ایتھے بھکھا رہنا اوتھے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا کپڑے سونے لے کے دیواں گا روز نواں سوٹ لے کے دیواں گا دنیا تیرے ہاتھ پیر چومے گی کھانا تینوں روز سونا کھلاواں گا آپ نے انہا فرمایا تے بچے نے لقمہ لبا دے قریب لیا کے رکھ دیا پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے بچایا اپنے گنبد خضرا دے سامنے لے آیا کہنے لگا بابا تیرے پاکستان جو ماں دا پیار بھی لبے گا
فرمایا لبے گا یا باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے نبی دا روزہ بھی لبے گا آپ دیاں چیخاں نکل گئیاں فرمایا بچے آئے اتھے لب داؤں میں مدینہ کی لانے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کھول میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا نالے دوڑ دا جا رہے نالے مڑ کے کہندے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ بس رمضان صاحب تھانوں تہاڈی فیملی نوں مبارک ہے اور اس گل دی بھی تھانوں مبارکباد ہے کہ تہاڈے بچے نوجوان نے پر ہیں عاشق رسول ہیں او کیڈا خوشبخت ہے جدی اولاد مدینے دے نام تے تڑپ جائے اس دور چو کتنا خوشبخت انسان ہے جدی اولاد نبی پاک نے عشق کرے حضور دے محبت حضور دے در اقدس نال نبی پاک دے مدینہ شریف نہ پیار کرے اور میں تے ویکھ رہا کہ نوجوان سارے رو رہے ہیں ماشاءاللہ کھانے چاسو میں شکر میرے مالک دا کہ اللہ نے میری ملت دے نوجوانوں نے سانو سب نو اللہ نے اے حضور دے عشق دی دولت درداں دی دولت عطا کیتی ہوئی ہے اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری قبول فرمائے